حلیمہ میں تیری سعادت تو صدقے، حلیمہ میں تیری سعادت تو صدقے، تو مدنی دا جھولا جھولیندی رہی ہے، یا ربی اب کی لنا محمد، یا ربی اب کی لنا محمد، سنی لوریاں تو سنندی رہی ہے، یا ربی اب کی لنا محمد، لباں اتے لب رکھ کے تے گد گدا کے، لباں اتے لب رکھ کے تے گد گد گدا کے، اے غوجے نشے بھی پچھندی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، یا ربی ابقی لنا محمد، انگلی پکڑ کر کے وہرے دے اندر، کیا شان ماجی حلیمہ سعدیہ دی، انگلی پکڑ کر کے وہرے دے اندر، انگلی پکڑ کر کے وہرے دے اندر، تو رب دے سجن نو ڈوریندی رہی ہے، یا ربی اب کی لنا محمد، انگلی پکڑ کر کے ٹھوڈی ہلا کے، کہو سبحان اللہ، انگلی اب میں بلا تاخیر دعوت کتاب دیتا ہوں برادری اصغر حضرت مولانا عمر فاروق یزدانی صاحب کو، کیوں آئے اور کتاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی، الذی اخرج العباد من عبادت العباد الى عبادت رب العباد، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، جس عمل تے مور نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں، ہیڈ آفس مکہ مدینہ دوجا ملک یا ہور سٹیٹ نہیں، اور بعد خدا کسے بندے دا ود حضور تو گریٹ نہیں، مدنی دی اطاعت بنا فاروق جنت دا کھلنا گیٹ نہیں۔ سامعین محترم، میرے تو قبل میری جماعت دے بڑے ہی عظیم خطیب حضرت مولانا حافظ ابو بکر صدیق معاویہ صاحب حافظہ اللہ تعالی
حسن ساجد صاحب آگے ملنا چاہوں. او بڑا ہی جاندار شاندار پرمغز خطاب فرما رہے سن. انشاءاللہ الرحمن انتہائی مختصر وقت اندر میں ایک دو باتاں عرض کر کے اجازت چاہوں گا. اللہ رب رحمان نے ساڈے تے بہت زیادہ احسانات فرمائے نے. اگر اللہ دے احسان نو بندہ گنن لگے، قرآن کہہ رہے ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اے کائنات دے لوگو، اگر تسی اللہ دے احسان نو گننا چاہو، شمار کرنا چاہو، تو اڈیاں زندگیاں بیت جاون، لیکن اللہ دے احسانات نو تسی شمار نہ کر سکو. حضرات، اللہ دے کیڑے کیڑے احسان دا تذکرہ کیتا جائے. اکھاں عطا کیتیاں، اے مال کے کائنات دا احسان ہے. زبان عطا کیتی، مال کے کائنات دا احسان ہے. چلن واسطے پیر عطا کیتے، مال کے کائنات دا احسان ہے. حضرات، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو علاوہ اللہ دے کروڑا احسانات نے، جنہاں نو اللہ نے جتلایا نہیں، جنہاں نو اللہ نے یاد نہیں کروایا، لیکن واریاں بدر الدجا دیاں آئیاں، مصدر مہر و وفا دیاں آئیاں، سر چشمہ صبر و رضا دیاں آئیاں، ہادی برحق دیاں آئیاں، مرشد کامل دیاں آئیاں، امام الانبیاء دیاں آئیاں، خیر الورا دیاں آئیاں، صدر العلا دیاں آئیاں، شمس الضحا دیاں آئیاں، بدر الدجا دیاں آئیاں. اللہ فرماندے نے کائنات دے لوگو، میں تواڈے تے احسان کیتا ہے، اپنا نبی تانوں عطا کر دیتا ہے. اللہ احسان بڑے نے، کسے احسان دا تذکرہ نہیں کیتا. فرمایا میں اکھاں تانوں عطا کیتیاں، اے اکھاں میں یہودیاں تے عیسائیاں تے بدھ مذہباں نوں ہی عطا کیتیاں. میں تانوں ہاتھ عطا کیتے، اے تے میں ساری کائنات دے لوگاں نوں عطا کیتے. میں تانوں زبان عطا کیتی، کائنات دے سارے لوگاں نوں میں اے زبان عطا کیتی. میں تانوں چلن واسطے قدم دیتے، میں ساری کائنات دے لوگاں نوں عطا کیتے. لیکن اے ایمان والیو، میرے خزانہ قدرت اندر آمینہ دا لال محمد ایک ہی سی جیڑا میں تانوں عطا کر دیتا ہے. اس تو ود میں کوئی نعمت تواڈے تے کیتی کوئی نہیں. حضرات آئیے، اے نعمت جٹلان تو بعد پھر اللہ اس نعمت دے حق میرے تیرے واسطے بیان فرما رہے نے. آئیے ایک حق نبی پاک دا بیان کراں. امام کائنات جناب محمد کو صلی اللہ علیہ وسلم، میں تیرے ذوق تے شوق دا مل پا دیاں. کون آمینہ دلال؟ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. جنت نو جامن لئی راما مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی نالے صبح شام پڑھیے. پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اور یاد کر ویلا ادو یارے
اودوں یارے غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی اے تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آئیے میرے پیغمبر دا اللہ پاک نے پہلا حق بیان فرمایا اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا کائنات دے لوگو میں تانوں اپنا پیغمبر عطا کیتا ہے اے او رب نے ذات عطا کیتی ہے جیدے تے درود اللہ دی ذات پڑھتے نے اللہ دی ذات دا درود پڑھنا پیغمبر علیہ السلام تے کیے آئیے میں صحیح البخاری دے حوالہ نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک دا درود کیے اللہ میرے پیغمبر دیاں عزتاں شانہ مقام میرے پیغمبر دی عزت عظمت دا بیان کر دینے میرے پیغمبر دیاں صفتاں رب دا قرآن بیان کر دے اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى میرے پیغمبر تے درود اللہ دی ذات اس طرح پڑھتے نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین نبی پاک دے درود رب اس طرح پڑھتے نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے پیغمبر تے اللہ پاک درود اس طرح پڑھتے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام میرے پیغمبر تے درود اللہ پاک اس طرح پڑھتے نے فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اے اللہ پاک دا درود ہے اور نبی پاک تے فرشتیاں دا درود کیے فرشتے میرے پیغمبر دی عزت تے شان تے مرتبے دی بلندی دی دعا کرتے نے اے فرشتیاں دا درود کیے تے ایمان والیاں دا درود کیے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان والیاں دا درود کیے آئیے سے بارے امام کائنات علیہ السلام کو سوال کیتا گیا ہے سونے نبیہ اسی تواڈے تے درود پڑھیے تے کس طرح امام کائنات علیہ السلام فرماندے نے فرمایا قولوا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید نبی علیہ السلام دے کولوں یہ لفظ سنن تو بعد ایک دیوانہ سوال کر دیندا ہے ایک پروانہ سوال کر دیندا ہے آندا سونے نبیا اسی تواڈے تے کثرت نال درود پڑھدے رہاں گے اسی تواڈے تے کثرت نال درود پڑھیے سانو کی فائدہ ہوئے گا نبی علیہ السلام نے اپنی پاک زبان کھولی کیڑی زبان وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى میرے پیغمبر نے اپنی زبان کھولی امام کائنات علیہ السلام فرماندے نے اے میرے صحابی ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ فرمایا جیڑا میرے تے کثرت نال درود پڑھے گا اللہ قیامت والے دن میری شفاعت دا حقدار بنا دے گا درود پڑھن دا پہلا فائدہ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھے گا اللہ قیامت والے دن اینو میری شفاعت دا حقدار بنا دے گا آئیے تین فائدے اور بیان کران دے بعد ختم امام کائنات جناب محمد آنکھو صلی اللہ علیہ وسلم میرے آقا نے دوجا فائدہ بیان فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ اذان تو بعد اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول المؤذن فرمایا
جدو تسی مؤذن نو سنو اذان دیندا ہے جویں مؤذن آکھے اسی طرح کہندے جاؤ. جدوں پہنچے حیا علی الصلاح حیا علی الفلاح تسی پڑھو لا حول ولا قوت الا باللہ. اس تو بعد نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذان مکمل ہو جائے پھر پڑھو اللہم رب هذه الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمد الوسیلۃ والفضیلہ. یہ دعا پڑھن تو بعد نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ثم صلوا علیہ پھر میرے تے درود پڑھو. درود پڑھنا تہاڈا کام ہے. اللہ قیامت والے دن میرے ہتھوں تانوں حوض کوثر دے جام عطا کر چھڈے گا. اے دوسرا فائدہ اور دو فائدے اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی نبی علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھا ہے آندا سونیا میرا دل کردا ہے جدوں میں دعا کراں تواڈے تے درود پڑھیا کراں درود پڑھیا کراں. حضرات درود پڑھو لیکن پڑھو بھی ہو جیدے تے نبی علیہ السلام نے مور لا دیتی. او درود کیڑا ہے اللہم صلی علی بولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے درود نبی علیہ السلام دے پڑھیا کرو. اے نبی دا صحابی نبی علیہ الصلوۃ والسلام دے کولو سوال کردے آندے اللہ دے پاک پیغمبر جی جدوں میں دعا کریا کراں تواڈے تے کنا درود پڑھیا کراں. آقا فرماندے نے میرے صحابی جنہ بھی درود پڑھے گا اللہ تیرے واسطے او دے اندر بہتری پیدا فرما دے گا. آندا سونیا نبیا پھر دعا نو 4 حصے اندر تقسیم کر لواں. 3 حصے اپنے واسطے ایک حصہ درود. آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی یہ عمل بڑا چنگا ہے اگر درود زیادہ کر لیں گا تیرا فائدہ ہو جائے گا. جماعت دے ماشاءاللہ معروف خطیب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے. میں بات ایک ہی سمیٹنا نبی علیہ الصلوۃ والسلام نو عرض کردا ہے آندا سونیا نبیا پھر 2 حصے درود تے 2 حصے دعا. نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابی عمل بڑا چنگا ہے درود زیادہ کر لیں تیرا فائدہ ہو جائے گا. آندا سونیا پھر 3 حصے درود 1 حصہ دعا. آقا فرماندے نے عمل بڑا چنگا ہے اگر درود زیادہ کر لیں تیرا فائدہ ہو جائے گا. آندا سونیا نبیا پھر ساری دعا اندر تو اڈے تے درود پڑھتا رہاں گا. نبی علیہ السلام فرماندے نے میرے صحابی اگر تو درود پڑھتا رہے گا میری نبوت والی زبان جو خوشخبری سن لے اذن تکفا ہمک ویغفر لک ذنبک. سونیا سے اے میرے صحابی تو درود پڑھتا رہے گا اللہ تیرے غم بھی مٹا دے گا اللہ تیرے گناہاں نو اپنی رحمت نال معاف کر دے گا. حضرات آئیے ایسے واسطے قرآن کہہ رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وآخر دعوانا الحمدللہ رب العالمین. میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جھولندی رہیے یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد. سنی لوریاں تو سنندی رہیے یا ربی اب کی لنا محمد. لباں اتے لب رکھ کے تے گد گدا کے لباں اتے لب رکھ کے تے گد گد گدا کے اے غوجے نشے بھی پچھندی رہیے یا ربی ابقی لنا محمد یا ربی ابقی لنا محمد. انگلی پکڑ کر کے وہرے دے اندر کیا شان ماجی حلیمہ سعدیہ دی. انگلی پکڑ کر کے وہرے دے اندر انگلی پکڑ کر کے وہرے دے اندر تو رب دے سجن نو
یا ربی اب کی لنا محمد، انگلی پکڑ کر کے ٹھوڈی ہلا کے، کہو سبحان اللہ، انگلی